پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ ہر سال کشمیری عوام سید علی گیلانی دی شہادت دی برسی منا کے یہ تجدید عہد کردن کہ انہاں دی ادھوری منزل کو ہر حال وچ پائے تکمیل تکر پہنچایا جلسی۔ سید علی گیلانی کشمیر دی او عظیم شخصیت آسی جنہاں کو بھارت دے وحشانہ جبر دے خلاف مزاحمت دے انمٹ جذبے واسطے ہمیشہ یاد رکھے جلسی۔ او بھارت دے غاصبانہ قبضے دے خلاف مزاحمت دی علامت آسی اور ہمیشہ رہسن۔ انہاں کو 1 ستمبر 2021 وچ اپنی حیدر پورہ رہائش گاہ تے بھارتی پولیس دی حراست وچ شہید کیتا گیا سا۔ سید علی گیلانی دی کشمیر کاز واسطے جدوجہد تاریخ کشمیر وچ سنہری حرفاں دے نال لکھی جلسی۔ ہم پاکستانی ہیں اور پاکستان ہمارا ہے دا نعرہ سید علی گیلانی دے نظریے دی طاقتور علامت ہے۔ کشمیری اس ویلے توڑی سید علی گیلانی دے نقش قدم اتے چلدے رہ سن جدوں تکر انہاں کو اپنی منزل مقصود نہیں ملتی۔ سید علی گیلانی دی میراث کشمیر دی موجودہ اور آنے والی نسلاں دی رہنمائی اور حوصلہ افزائی کردی رہسی۔ انہاں سن اپنا سب کچھ قربان کر دیتا لیکن باطل بھارت دے سامنے سر تسلیم خم نہیں کیتا۔ سید علی گیلانی کشمیر دا پاکستان دے نال الحاق دے پرجوش حامی آسے۔ انہاں سن قید و بندی صحبتاں برداشت کیتیاں، اذیتاں چاہیاں لیکن اپنے مقصد آزادی اتے کمپرومائز نہیں کیتا۔ سید علی گیلانی اور جملہ شہدائے کشمیر کو خراج عقیدت پیش کرنا دا بہترین طریقہ یہ ہے کہ انہاں دے ادھورے مشن کو پائے تکمیل تکر پہنچایا جائے۔